شہر سبزی کھلوتا ہے۔ چلا جاؤ۔ تے ماں دے تولیے موڈھے تے رکھی کھلوتا۔ تمیز ہی نہیں۔ کوئی نہیں، کوئی نہیں، چلو بھج جاؤ۔ کتی نسل دا۔ ہاں، ٹھیک ہو گیا۔ او تیری بھین نوں کڈھاں۔ چلا گیا۔ میں نس بھن دیواں دی ماں دی یارا۔ شرم حیا نہیں تاں۔ چھڈ دے، چھڈ دے، ہے کون؟ چھوکری دی دنیا۔ ہوا تیری کواری دی میں گانا۔ چلو۔ تمیز ہی نہیں تہاکوں۔ ویکھ بھلا۔ کتی دے بچے نہ ہوندے۔ پروہنا وا یار۔ ہویا کون ہے، کون سی؟ رکشے والا سی۔ شکر ہے میرے ساہ چ ساہ آیا۔ مینوں آکھے کرایہ کڈھ، میں آکھیا کیہڑی شے دا کرایہ، توں میرے نال بہہ کے نہیں آیا؟ نہیں، لڑائی تیری تے سچی ہے۔ جدوں نال بہہ کے آیا، پھر کیہڑی شے دا بھئی کرایہ بس؟ کتی نسل دا۔ چلا گیا وا، چھڈ دے۔ ہاں، اوئے، او۔ ہویا پھر ہن کی ہویا؟ تمیز ہی نہیں دا۔ اگے میرے نال راہ چ تھوڑیاں ٹینشناں ہوئیاں۔ کی ہویا؟ میں آکھیا بھائی اس واری ملتان ٹریا نا، میں آکھیا بھائی لائن گڈی دا سفر کری۔ اچھا۔ لائن گڈی وچ میں وڑیا، اتھے جوگی بیٹھا ہویا۔ اچھا۔ او کدے اپنے سپ چیک کر رہیا۔ ہاں۔ اتوں بتی چلی گئی لائن گڈی۔ اچھا۔ او رولا پا دتا انہیں، میرا سپ کھل گیا، میرا سپ کھل گیا۔ میں آکھیا اسی پینڈو بندے ہاں، میں سپ پھدے نا۔ Very good. میں ہی کر کے سپ نوں ہتھ پایا، ہک بار آہدا اوں ہوں۔ کی ہے؟ آہدا سپ پھد لیا، میرے ڈڈو تے چھوڑ۔ یار، میرے چ نہیں پتہ لگدا سپ۔ نہیں پتہ لگا بھائی۔ اتوں میں آکھیا بھائی، میری لتاں نوں سپ نہ چمبڑ جاوے، مینوں ڈر لگیا۔ ہاں۔ میں آکھیا زنجیر چھک کے گڈی روکی۔ اچھا۔ میں زنجیر کھچی، میرے منہ تے چنڈ پئی۔ پھر کھچی، پھر چنڈ پئی، پھر کھچی، پھر چنڈ پئی۔ اتنی دیر ہے، بتی آ گئی۔ پھر؟ اک 80 سالاں دی مائی بس دے اُتے بیٹھی۔ میں کہیا، اماں، میرے منہ تے چنڈاں توں ماری؟ آہندی، کتے دے پترا، پھر پھر نالا توں میرا کھچی جا رہا۔ اندھیرے چ نہیں پتہ لگا بھائی۔ صحیح چپیڑاں ماریاں نے تے۔ نہیں پتہ لگا اندھیرے۔ میں پھر اگلے ڈبے چ وڑ گیا۔ اگلے ڈبے چ وڑ کے میں پھر شور پا دتا۔ جی۔ میں آپ ہی، میں کہیا، سپ ہی ہوئے، سپ ہی ہوئے۔ پورا ڈبہ خالی ہو گیا۔ میں برتھ دے اُتے چڑھ کے ستا سکون نال۔ Very good. 4.5 گھنٹے بعد میری اکھ کھلی۔ اچھا۔ میں تلے لہہ کے بزرگ نوں پچھیا، میں کہیا، چاچا جی، فیصل آباد آ گیا؟ انہاں آکھیا، نہیں پتر، اس ڈبے دے وچ سپ سی، اینوں ایتھے چھوڑ دے۔ تیرے نال صحیح انج ہی ہونا چاہیدا تیرے۔ مخول ہویا میرے نال۔ تمیز ہے کوئی کرن والا؟ پھر میں آکھیا بھئی بس تے سفر کریے۔ بس وچ بیٹھا، اک بزرگ بیٹھے، مینوں آہدے، پتر میری جھولی چ بہہ جا۔ میں ٹپ مار کے بہہ گیا۔ 2 منٹ بعد میں اٹھ کھلوتا۔ اچھا۔ بابا آہدا بہہ۔ میں کہیا، بابا ویکھ، یا اونوں بہا یا مینوں بہا۔ نال اوہدے بھتریا بیٹھا، چونیاں پائی جاوے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہو۔ پھر اک او لابا لہہ گیا۔ ہاں۔ پھر اوہدی سیٹ تے میں بہہ گیا، نال والی سیٹ تے اک مائی بیٹھی جنانی۔ اچھا۔ او اپنے بچے نوں آکھے، بیٹا دودھ پی لو، نہیں تو میں انکل کو دے دوں گی۔ میں تے کافی عرصے بعد دودھ دا منہ ویکھیا۔ ہاں، اتوں ہو کے ویکھیا۔ پھر او تھوڑی دیر بعد آکھے، بیٹا دودھ پی لو، نہیں تو میں چاچو کو دے دوں۔ میں پھر اُتے ہو کے ویکھیا۔ پھر آکھے، بیٹا دودھ پی لو، نہیں تو چاچو کو دے دوں۔ او میں کہیا، مائی دینے تے دے، تیرے چکراں چ میں ترے سٹاپ اگوں لگ آیا۔ تمیز ہی نہیں بھائی۔ تیرے نال انج ہی ہونا چاہیدا۔ دیکھ نا بھلا، کوئی کرن والی گل ہے؟ ہاں۔ اے میرے چاچے دا گھر ہے۔ اچھا۔ ہاں، دتا میرا ناں، چاچے میرے دا گھر ہے، بچپن دا نکاح ہویا ہویا۔ اتھے تیری شادی؟ ہاں، او آہندے بھئی اسی امیر ہو گئے ہاں تے ہن طلاق دیو۔ نکلو باہر، تہاڈی میں بھین نوں کڈھاں۔ اس جگہ دے وچ ساڈی وی جائیداد ہے۔ ہاں۔ ہاں۔ نکلو باہر، نکلو باہر، تہاڈی بھین۔ اوئے۔ پٹو سارا کنجر خانہ۔ اتھے میں CNG pump بنیساں، بس میری مرضی۔ لہا اتھوں سارا کجھ، اے میں زچہ بچہ بنیساں سارا۔ پٹو اے سارا بھن بوتل چاؤ اتھوں۔ میں اتھے جیہڑا نا، اے جگہ کنجراں نوں قبرستان واسطے دے بس۔ چل چھڈ دے، توں ہن آ تے گیا۔ ہاں۔ میں اتھے بہہ، میں تیرے واسطے روٹی لے کے۔ او روٹی میں کاہے دی کھاونی؟ کیوں؟ میں تے ابے ہوراں دی وجہ نال ایہدی عزت کرینا، چاچے دی۔ نہیں تے میرے پر میرا جے پٹنا نا پٹنا۔ نہیں، میں کریندا انہاں دی عزت۔ چھڈ دے یار۔ اللہ تہاڈے میں بھین نوں کڈھاں۔ او چھڈ دے یار۔ مردے ہوئے نہ آکھنا میرا ٹھڈ کرے۔ او ٹھڈ چھڈ دے یار۔ بندے آئے بھائی۔ چاچا وا تیرا۔ چاچا تے چڑھے میرے ٹھڈ دے اُتے۔ اوئے۔ ٹھڈ تے چڑھے۔ نہ کر یار۔ میں اینوں منیندا ہی نہیں۔ اے اپنا خون خون ہی ہوندا۔ میں اینوں کڈھاں دے۔ میری چپی۔ نال وی زیادتی کیتی، تیری میں نکی وڈی دے۔ بس چھڈ دے۔ اچھا، میں تیرے لئی روٹی روٹی نہیں کھانی۔ میں روٹی لے کے آنا تینوں۔ ابا جی ہوراں نے آکھیا، اس ویلے تک نمک نہیں کھاونا قاعدہ، جب تہانوں پتہ ہووے بھئی حلال کر سکدے ہو یا نہیں۔ ایہہ پنچایتی گل اے۔ ابے ہوراں دا آکھیا اسی نہیں ٹال سکدے، بلکہ اج توں ساڈے کول روٹی کھا۔ اسی ایہہ شہراں والیاں روٹیاں کھانا ہی نہیں اے، کنک چٹی آٹے دی۔ ویری گڈ۔ کنک دی خالص روٹی۔ اچھا جی۔ بس۔ ایتھے تے چٹا آٹا شہر چ لبھدا، پیٹ خراب۔ پیٹ پیڑ ہون لگ پئی۔ مسئلے ہی بڑے ہو جاندے آ۔ ایہہ خالص دیسی۔ پنڈوں توں لے کے آیا؟ ہاں۔ ویری گڈ یار۔ میری پھوپھی پکائی شریف۔ بڑی دیر بعد روٹی یار۔ آکھیا بھئی جا توں اصل روٹی کھاونی۔ ہاں۔ شہر جا کے پریشان نہ ہونی۔ ہاں۔ آ لے، کھا توں، اوہ وی کھا۔ کھا۔ Very good. ہاں۔ واہ، کی ذائقہ یار۔ ہاں۔ میں سالن لے کے آیا۔ او کھلو جا، کتی نسل دیا۔ روٹی دتی، سالن نہ تے بے حوصلے ہون لگ جاندے۔ تمیز ہی کوئی نہیں۔ سالن لے کے۔ روٹی دتی، سالن نہ دے۔ کھا۔ کھا۔ اوئے۔ کی ہویا؟ اکھاں چ مرچاں پے گئیاں یار۔ مینوں لگدا اوہ سالن کچا کچا پٹ لیا۔ ہاں۔ اٹھ جاؤ۔ ہاں۔ ایہہ کی کر رہے؟ ایہہ کڈھ رہے آ منہ چ۔ بوٹی پھس گئی، بوٹی۔ اچھا۔ ہاں۔ مکھ کڈھدا پیا، مکھ۔ ایہدے چ مکھ نہیں نکلنی۔ کیوں؟ ایہہ بکرا شادی شدہ اے۔ برکی پھس گئی، میں پانی لے کے آیا۔ ہاں، ہاں۔ روٹی ساڈی کھادی تے پانی وی ساڈا پی۔ میں اندروں لے کے۔ نہ، نہ، نہ۔ اوئے، تمیز کر۔ نہ، نہ، تے روٹی کھادی تے پانی وی پی۔ آرام نال بہہ۔ او، پینا پوسی تینوں۔ پینا پوسی۔ ہاں، پی۔ او یار، آرام نال بہہ۔ تے دے نہیں رہیا پانی۔ وے روٹی ساڈی کھاویں، پانی تے کسے ہور دا پیویں۔ انج پانی وی پی یار۔ بس۔ پہلے تاں ڈرا ہی دتا مینوں توں۔ سالیا میرے گوڈے چڑھاتے پھڑ کے۔ ایہہ کتھوں لے کے؟ باتھ روم دیاں ٹوٹیاں دے نال۔ کوئی جہل دا بچہ ایں توں۔ تینوں تمیز کوئی نہیں، پوری گل سننا نہیں۔ ایہو تہاڈی پرابلم اے۔ اوئے، اوتھوں لے کے آیا یار توں۔ او نہیں یار، او ٹوٹی دے نالوں نہیں بھریا میں۔ پانی ایہہ پیے گا۔ پہلے تاں جو ڈرا ہی دتا یار۔ ایہہ کتھوں لیاندا؟ اک بندہ جا رہیا سی ٹیسٹ کروان۔ لعنت تیرے تے یار۔ او جہل دا بچہ ایں، پوری گل نہ سندا۔ کنجرا، بغیر جنانی توں نہوان والا کر دتا۔ یار توں کیہڑا، کی یار توں کر رہیا ایں؟ پی ہیگا، ایہہ او نہیں۔ او ہوندا تاں گرم گرم نہ ہوندا۔ ایہہ ٹھنڈا اے نا؟ ہاں۔ پی۔ ایہہ کتھوں لیاندا؟ ایہہ کافی دیر دا اے۔ ہائے، کتی نسل دا تیری، او میں بھین کڈھیساں نا جیہڑی سویرے اٹھی کے بسترے تے۔ اک ہور۔ کنجر دیا، دفع ہو جا۔ کڈھ ایہناں کنجراں نوں باہر۔ نکلو باہر، تہاڈی میں بھین نوں کڈھاں۔ او چھاپا تاں نہیں پے گیا پچھوں؟ نکلو باہر، تہاڈی بھین نوں کڈھاں۔ بس ویکھ کے آواں، ویکھ کے آواں۔ نہیں، نہیں۔ نہ ویکھ۔ نہ، نہ۔ کدھر گئے؟ میں ویکھاں سا یار۔ نہیں۔ دوستو، دوران ڈرامہ اگر کوئی پرابلم ہووے، ساڈا فرض بندا اے اسی تہانوں آگاہ ضرور کریے۔ لڑکی صرف شلوار وچ نالا پا رہی اے ہن۔ او چاچا پریشان ہو گیا۔ تیری اس گھر کی بننا اے؟ میں توں بولنا اے؟ ہاں۔ چل نکل، چل۔ او آرام نال۔ میں توں آرام نال۔ چل لگا۔ کی اے تینوں، کی اے؟ میں مک ماری نا، سارا دودھ سوڈا مکس کر دے۔ کدی اپنے آپ۔ چلو، نکلو۔ چل اگاں۔ او چل۔ آرام۔ او پچھے۔ پچھے۔ او گناہ ہوندا ای۔ تیری بھین نوں زمین دراڑاں پے جانیاں۔ لعنت پاواں، اگے والا نہیں مان، توں پچھے۔ چل، ایہہ گلاں دی ہن کوئی۔ چل۔ او توں چل اوئے، اگے کر، پچھے کر۔ پچھے کر۔ اگے کر، پچھے کر۔ مطلب چل۔ پچھے۔ آرام نال کھلو۔ میں آرام نہیں کراندی اگے نوں۔ ہوشیار نہ بنے دی۔ اوئے، اوئے، ایہنے مینوں ہتھ لا تا لوکو۔ ہتھ لا تا بھئی، تیرے سودا ہویا ہویا، تیری بھین۔ ہتھ لا تا ایڈی توں آئی۔ توں مینوں تیرے ورگیاں کڑیاں بازار وچ ٹردے ٹردے اپنے کپڑے وی صحیح کر لیندیاں۔ وڈی توں آئی بھائی۔ آرام نال کھلو۔ میں آرام نال ساڈے پینڈواں دے وس نہ لگے۔ اسی کونی مار کے مجھ چو لینے آں۔ او مجھ ہوندی اے، سمجھ آئی؟ میں لوڑن آں۔ او لوڑن، ایڈی توں لوڑن۔ گل کی مینوں ہے؟ ایڈی توں لوڑن آئی۔ لوڑن ہوسیں تے اپنے گھر نوں ہوسیں، ساڈے لوڑن نوں وی نہیں پتا۔ ہاں۔ آرام نال کھلو، آرام نال۔ آرام نال کھلوتی آں میں۔ وڈی لوڑن، 6 سال تساں کھوتا کھاندے رہے، تہانوں پتہ نہیں لگا۔ لاہور دے وچ کھوتا کھاندے رہے۔ جھوٹ ہے۔ ہن تے اپنے گھر والے نوں آواز مارے نہیں مرے، شفیق! پھر بعد 6 مہینے بعد ڈڈو کھان لگ پئے۔ توے دے اُتے ٹک ٹک ٹک۔ جدوں ایہناں دے بندے ڈڈو کھا کے آندے تے پئے سویرے ویہڑے دے وچ انج پھردیاں۔ افواہ اے، افواہ اے، سمجھ آئی؟ افواہ اے۔ چل، ہو گئی گل تیری، نکل۔ چل لگا۔ اوئے، میں تینوں کہیا تھلے کر۔ کھوتے دے منہ والیا۔ توں صرف کھوتے دا ناں سنیا، اوہدے فنکشناں توں واقف نہیں۔ انہاں دی لڑائی ہو جاوے نا، کھوتا اک ایسا دلیر جانور ہے، چوک دے وچ کھلو کے آہندے، "قتل میں کیتا ہے، میں کیتا ہے۔" وڈی توں آئی۔ اوئے، چل جا کتے دے منہ والیا۔ ہاں۔ اے جی کتے دے منہ والا۔ توں، تینوں صرف جانور یاد ہے۔ صرف جانور والی فلماں ویکھی۔ کیہڑیاں فلماں؟ کتے دا ناں سنو، اوہدے وی فنکشن بڑے پٹھے نیں۔ اوہدی لڑائی ہو جائے، 5-5 گھنٹے صلح نہیں ہوندی۔ اک دا منہ مشرق والے پاسے ہوندا، اک دا مغرب والے پاسے ہوندا۔ محلے دار وچ آ کے ڈانگاں مرے نیں، چھوڑو تہاڈی، ایہہ تماشا بنایا۔ ہو گئی گل؟ ہو گئی گل۔ چلو نکل پینڈو۔ تہانوں کی پتہ شہری دے چسکے کی ہوندے نیں؟ او پینڈو آئے تے بتیاں ویکھن واسطے اتھے۔ چسکے تیرے لائی دیا۔ او چل کی؟ تیرے ورگیاں عورتاں گھنٹے گھر چوک تے منگدیاں بیٹھیاں ہوندیاں۔ کیویں؟ ایہہ آئیں کر کے، یا اللہ، یا اللہ۔ پچھوں 30 روپے آندے نیں، اگے 450 روپیہ ہو جاندا۔ چلو، ہو گئی گل ساری۔ آرام نال۔ میں ایہو جیہاں فقیرنیاں آؤندیاں نیں۔ ہاں۔ ایہہ جھولا چک کے کینٹ والے پاسے کھلوتی ہے، حاجی صاحب، ایہہ گتے چا لاواں؟ اگوں حاجی وی رنگڑ ہو جاندا، اندر آ، تیرے کول گٹو اٹھواواں گا۔ گٹو کی ہوندا ہے؟ ایہو جیہاں فقیرنیاں نیں، جھولا چک کے کسے شادی بیاہ آ وڑ۔ اے حاجی صاحب، او تھوڑا سالن پا۔ او تھوڑا شورا پا کے کہندا، چل بی بی اگے۔ او شورا پائی۔ او بوٹی پا۔ او بوٹی دا پا۔ او تمبو دے پچھے لے جانا بھئی، ایہدے کوئی نہ ہووے، اک واری بوٹی پا لواں میں۔ ہو گئی گل، چل نکل، چل، توں مینوں جاندا نہیں ہے۔ اوئے، توں کی مینوں، اوئے، توں مینوں ٹچ کیتا۔ او توں ان ٹچ ہے؟ یا، یا، یا۔ تیرے ورگیاں بھیناں سکے بھنوئیاں نال پھسیاں ہوئیاں ہون۔ پھر آہنی میرے بھین سچا پیار نہیں ملیا، بھئی توں جان چھڈے تاں ملے۔ اوئے چل، کی ہے توں، کون ہے؟ کرنی کی ہے؟ میں کی کرنی آ؟ کم گھر دے کرنی آ، سمجھ آئی ہے؟ میں تے ہن الیکشن لڑنا بس۔ الیکشن لڑنا سوکھی گل نہیں۔ کیوں؟ الیکشن میں وی لڑے ہن۔ پھر؟ میں تاں لڑدا ہی نہیں سی۔ ہاں۔ میرے یاراں دوستاں مینوں انگلاں دے دے کے کھڑا کیتا۔ لڑ، لڑ، لڑ۔ پھر میں لڑیا۔ ایہہ کمپین کرنی پوندی، کمپین کرنا بڑا اوکھا کم ہے۔ اچھا۔ ہاں، ایہہ گرمی دے موسم وچ کمپین کرو، کمپین گل وچ آ جاندی۔ کوئی نہیں، میں فیر وی کراں گی۔ چلو، فرض کر، ایہہ حلقہ تیرا، ایتھوں لکیر مار۔ اوکے۔ ایہہ حلقہ تیرا، ایہہ حلقہ میرا۔ میرا ساتھ دینا ہے، میرا۔ آونا چاہے، چاچا جی، تساں آ سکدے ہو۔ میرا دینا، میرا۔ ایہدے کول کچھ نہیں لبھنا۔ ایہنے فیر چلے جانا ملتان۔ نہیں، لاہور لاہور۔ ہاں۔ ہاں میرے بھائیو۔ Vote, vote. کنہاں لوڑاں نوں پانا اے؟ میرے پیر تے۔ تسی؟ تسی؟ نہیں، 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 شوقی۔ نہ، رنگ مرید نہ بنو میرے بھائیو۔ مرداں دا ساتھ دیو، جنہاں نے تہاڈے جنازیاں نوں موڈھے دیونے نیں۔ ایہناں دا کیا سی دیا، توں گیا، میں دیا، توں آ۔ چلو۔ ایہہ ویسے دو نمبر جنانی اے۔ اوئے، کینوں کہندے دو؟ چل، چل، اپنے حلقے چل، اپنے حلقے چل، چل۔ آئی اللہ، تیرے نہیں ہویا۔ میرے بھائیو، ایدھے آونا چاہو تے آ سکدے ہو، میرا دروازہ کھلا اے۔ بڑے گلاس۔ ہاں، یہ بات، ایک بار یہ پتہ لگا بھائی میرا حلقہ۔ بڑے گلاس دی کوشش نہ کر۔ چپ کر۔ چلو۔ چلو، میرے پیر تے پڑاؤ۔ او بھراؤ آکھے گی، تیری بھین نوں صندوقڑی خالی رہ جائے گی۔ آکھ میرے سجنو تے میرے مترو، فیر ویکھ تیری صندوقڑی فل ہوندی، فل وی ہو گئی تے چاچے نے ووٹ اتے رکھ کے چلے جانے۔ چل کر۔ میرے سجنو تے میرے مترو، میں تہاڈے واسطے سوہنیاں سوہنیاں سڑکاں بناواں گی، جیہدے وچ سوہنیاں سوہنیاں گڈیاں چلاؤ گے، جس پی پی پا پا پی پی بجے۔ آبجیکشن! میرے سجنو تے میرے مترو، میرے بھائیو، اس جنانی والے پاسے نہ جاؤ۔ ایہہ دو نمبر جنانی اے۔ اپنے حلقے چ مر۔ میں گل کراں، میں بھونڈے نوں رہنا۔ چل کر لے، کچھ نہیں لبھنا۔ میرے بھائیو، میرے دوستو، میں امید کردا کہ تسی امید نال ہوسو۔ نہیں، ایہہ امید مطلب اچھے میرے جتن دی امید وچ ہوسو۔ میرے بھائیو، اک مٹھ ہو جاؤ۔ چاچا جی، مٹھ تے بھروسہ رکھو۔ اک مٹھ ہوواں گے، اسی کسے دے وی منہ دے اتے گھسن مار سکدے آں جیہڑا ساڈے ملک ول ویکھے گا۔ ایس انڈیا دی میں بھین کڈھاں، مودی دی بھین نوں میں مودی کراں۔ میرے بھائیو، اک کرپٹ عورت اے، ایہنوں ووٹ نہ دینا۔ میرے بھائیو، سب توں پہلے میرا آبجیکشن، پہلے ایہنوں ایہہ پچھو، ایہنوں پاں پاں تے پی پی دا کیویں پتہ اے؟ میرے اپنے حلقے چ بیٹھ پرنا۔ میرے بھائیو، مینوں پتہ تسی وی میرے ہو۔ رن مرید نہ بننا میرے بھائیو۔ عورتاں دا کھیڑا چھڈو۔ چلو میرے نال میرے مرشداں دے میلے تے، ایسا ایسا خسرا وکھاواں، تہاڈی طبیعت فریش ہو جائے۔ توں میرے بندے ورگلا دی کوشش کر رہیا اے۔ او انشاءاللہ مرداں دا ساتھ دین گے۔ نہیں۔ تسی ایہہ سمجھدی ہو بھئی سارے تہانوں ویکھن آئے، ہاں۔ وچوں دو چار سانوں وی ویکھن آئے۔ I love you. I love you. I love you. چل اگلا منشور پیش کر۔ کر لیا توں؟ ہاں۔ میرے سجنو تے میرے مترو، میں تہاڈے واسطے اک سوہنا جیہا پارک بناواں گی، جیہدے وچ لائٹاں ہی لائٹاں، لائٹاں ہی لائٹاں ہوندیاں۔ میرے سجنو تے میرے مترو، چاچا جی، کیا فائدہ اے ایسی پارک دا؟ کیا فائدہ اے ایسی پارک دا جیہدے وچ لائٹاں ہون تے پھڑے جائیے؟ میرے سجنو تے میرے مترو، مینوں ووٹ دے کے کامیاب کرو، میں تہاڈے واسطے ایسی پارک بنواواں گا جیہدے وچ لائٹ دا نام و نشان وی نہیں ہوئے گا۔ نال ٹکٹ دے تہانوں اک موم بتی ملے گی، بس وچ بالو، جتنی دیر گلاں کرو، گلاں کرو، بعد وچ پھوکاں مارو تے ہلا لا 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 لا۔ کوئی نہیں، کوئی نہیں، فیر دوبارہ توں سہی۔ میرے سجنو تے میرے مترو، میں تہاڈے لئی سوہنا جیہا ہسپتال بناواں گی، جیہڑے ڈاکٹر باہروں آن گے تہاڈے واسطے۔ میرے دوستو، کیا فائدہ ایسے ہسپتال دا جے مرنا وی اے تے بندہ ترس کے مرے؟ میرے بھائیو، چاچا جی، میں تہاڈے واسطے، مینوں ووٹ دے کے کامیاب کرو، میں تہاڈے واسطے ایسا ہسپتال بنویساں، ایسا ہسپتال بنویساں، ایسا جیہدے وچ ڈاکٹراں دا نام و نشان ہی کوئی نہ ہوسی، صرف 18-18 سالاں دیاں نرساں ہی نرساں ہوسن۔ تاکہ میرا کوئی وی بھائی مرے، کوئی بزرگ مرے تے ترسیا ہویا نہ مرے۔ ہاں۔ بس، لیکن میں نہیں کرنی۔ گل کیتی اے، توں تاں سانوں چنگی بڑی لگدی اے۔ میں صدقے۔ دوستو، فیصل آباد زندہ باد، ہر ہفتے دا بڑا مزہ اے۔ تے میرے بھائیو، اگر تہانوں پسند اے شعر، تے میں شعر سنا دینا۔ سرائیکی۔ ہاں جی۔ چلو فیر وی فرمائش پچھ لینے آں۔ سرائیکی دا پسند اے، اردو دا یا پنجابی دا؟ ایہہ پکی گل اے؟ سرائیکی دا پسند اے؟ پنجابی دا پسند اے؟ تو پچھنا ضروری سی۔ سرائیکی دا پسند اے، پنجابی دا پسند اے؟ پنجابی دا سنا دے۔ آہدے کہ نون نفع نہیں عورت دی ذات وچوں، نون نفع نہیں عورت دی ذات وچوں۔ پہلوں ہس ہس کے دیدار دیندے، پیسے مک جاندے، یاری ٹٹ جاندی، غیراں نال کھلو کے ساڑ دیندے۔ بیڑی ادھ سمندراں لے جاندے، فیر گن گن گوتے ہزار دیندے۔ او شکر اے شوقی تیری جان بچ گئی، نہیں تے ایہہ ظالم تے جانوں وی مار دیندے۔ میں بیٹھا اپنا چاچا تیرا۔